अल्लाह ताला सिन बंद तुस नाव दुत परवरदिगार यम सहचान यम सिफरेंस बिटवीन बाकी मजाहिबन मजाहिबन दरमियान फर्क करान कि वन मुसलमान उम्मती मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सोन दावा कायनात अंदर कि कुन तयकता अलुहियत अंदर रुबूबियत अंदर अस्मा व सिफात अंदर शुकुन परवरदिगार वहदहु ला शरीक कुन ते मामलस अंदर शरीक ठहरावन कह जात जुल जलाल हजरत अल्लाह जल्ल शानहु जल्ल ज़िक्रहु वनान पाक तो मुनज़्ज़ह सोन ज़ाति पाक हज़रत अल्लाह पाक तो मुनज़्ज़ह सोन महबूद बरहक पाक तो मुनज़्ज़ह अर्श मजीद आग तमाम अयूबो निश तो तमाम नुकसों निश कंसुन ताकत तमिस वर कि सो क्या है कि कंस मदद करित कंसुन ताकत रब्बस वर कि कह क्या है कि कंस हिंज हाजत रवाई करित या मुश्किल कुशाई करित ऐशो रब सिने बंद मगर रबन कोर बयान इमन पन्नन बंदन मुतालिक अहसिबन नास अन युतरकु अन यकूलु आमन्ना वहुम ला युफ्तनु क्या इम लुक्षा यत गुमान संदर क्या इमन छा पन्न जो यराय कि यमन त्रा यू ही यल परवरदिगार यमन करन फितनस अंदर मुब्तला रब्बुल आलमीन अल्लाह तआला कोर लफ्ज फितना बयान कि बकरक पानन बंद यम मे मानन वाले आसन यम मे पेट ईमान थावन वाले आसन यम करक ब वक्तन फवक्तन फितनन अंदर मुब्तला वलनबलुवन्नकुम बिशैइन मिनल खौफ वल जू ونقص من الأموال والأنفس والثمرات وريه چیز کر اللہ تعالی ہن بیا خوف سود آزمائے پروردگار یہ فتنہ والجوع بچ سود آزمائے کن سات بند رب العالمین مال کے ذریعے کمی زیادتی ان ذریعے تش آزمان رب العالمین کاش غریب اس غریبی سود آزمان رب العالمین कुन सात अमीरस अमीरी सजमान परवरदिगार अमीरस गशक गि जो कि बहु आजाद बल्कि अमीरस इस माल रब्बुल आलमीन करन आता तम माल जरिए अमीरस आजमान रब्बुल आलमीन अहसिब الناس ان يتركوا ان يقولوا آمنا यमो लुको वन ईमान वाल असुन ईमान वहुम ला युफ्तनून क्या यमन का यम करक ना फितना संदर मुब्तला बल्कि औलाद रंग करक फितना संदर मुब्तला माहौल रंग करक फितना संदर मुब्तला मामला तो रंग अंद पख करक बयम वरिया ज्यादा फितना संदर मुब्तला गोड़ जान कोशिश करने किस मुसलमानस कि अल्लाह ताला ने उस फितन कोर बयान ये फितन छु क्या अकिस मुसलमानस गस पता आसन फितन कथ मनो अस जोन सोरे अस कोर सोरे इलम हासिल मगर यम असल चीज इम बुनियादी चीज इम जरूरत अकिस मुसलमानस तम चीज करने अस हासिल अस हो कारोबार ते करुन अस हो सोरे के करुन अस हो तिजारत ते अस हो दुकान चलावन ते अस हो जमींदारी ते अस हो पारुन डॉक्टरी सोरे के मगर ये हेचुन उस ते हेचुन इन असलाफ हेचा तम दोह रात कुरान हदीसस पे सरफ करा इब्न तैमिया रहिमहुल्ला इब्न तैयम अल जौजी रहिमहुल्ला इब्न तैमिया रहिमहुल्ला से मुतालिक शामत कि तम यूता किताबन सत रोजान अगर तम खेहन के या के काम पे हा तम पन्नस तालिब इलमस वनन वल ब तीतस कालस किताब हेत पर जोर जोर मे गोस ये वक्त ते जाये गसुन मे गोस ये वक्त ते अमि किताब निश दौर मगर इस कमन चीजन अंदर लगमित अस क्या गोमुत
اسکر عکاسی بیان مولوی انور شوپیانی رحمت اللہ علیہ دوبن ہوتا اکثرو پنن گم دینک شگم تمن کم اچھے سارچی فکر مالش تی فکر دکانداری ہنس تی فکر گرش تی فکر عیالش تی فکر فکر کمی چھان سگئی دین ہوتا اکثرو پنن گم دینک شگم تمن کم او سم دلس میں ہر دم ونس میں وارینا مگر ایم قومش حالت کیا ایمک نوجوان ایمک دیندار کت گومت بلبل گومت پریشان باغس فلائن ڈیشان گم سیت ورچ پیشان کہ گم گسارینا مگر سانی دوہلی ہنس تے روتلی ہنس کیا حالت دوہ سون زن گمت شب یا زن پتھر پیمت نب ون آرزو چھ یا رب کانسا بکار یینا ون آرزو چھ یا رب کانسا بکار یینا فتنوں نیچ بچی تیلی انسان ایلیم اس فتنوں کا علم آس فتن کیا گو علم قرآن و حدیثو کا علم آس زونمت امیز بچائی تیل فتن نیچ ذات ذوالجلال حضرت اللہ فتن کس منا فتن چھو منا سنر یتھی تراون چھو سا میت پچھو تامی اندر سو سن نیبر کران میت چھو الگ نیرا فتن چھو اچھ منا یعنی کہ یہ فتن چھو یوان کنی قومس پیٹ یہ فتن یتھی تھف چھو کران قومس کینچن ہنز حالت چھ گسن میچی ہنز کینچن ہنز حالت چھ سنج گسان کینچ چھ تامی فتن سوت سن بنا مگر کینچ تیم آسان یم میت چھ بنا یہ چھ فرق کرن امی سوت پروردگار میچنی حیثیت کمن چھ سنج حیثیت کمن چھ کمن چھ تیوت ایمان کس ایمان چھ میچ اندر ملیا میٹ گسان کمن چھ تیوت ایمان یم ایمان پت فتن لبت تیوت ایمان چھ تیمن سن بناون رب سن دربار یلی سن نتائج الفتن وشو فتن سن نتائج چھ نیرا تیم چھ زنتیج نیرن فتن س آگو یہ کہ کیا لوگ چھ این فتن سوچ میچ بنان کیا چھ سن بنان یا اللہ تعالیٰ بیان کر قرآن مجید اس اندر وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ سورہ عنکبوت آیت آیت نمبر 3 این بروح کو ربن بیان احسب الناس ان یترکو ان یقولو آمنا یمون ایمان یمون دو بشی ایمان والی وان کری ایمان فتنہ سندر مبتلا رب کی ہیں بلکہ اللہ تعالیٰ فرمان وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ یہ تمہیں توی بروحیم انسان میں فتنہ سندر مبتلا کر تیتھائی پوٹ کر ہو بک توی فتنہ سندر مبتلا وجہ کیا رب کیا ذکر پنن بندن فتنہ سندر مبتلا فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ رب وش تاکہ رب وش پنن بندن اندر کم چھ پزیار کم چھ ابزیار فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ فتنہ سندر مبتلا کریت تاکہ رب اس نجگس یہ ثابت یہ معلوم کر رب کم چھ میانے و بندہ و اندر پزیار تا کم چھ ابزیار پزیار تا ابزیار کیا گو فتنہ سندر کم رود ڈٹت ایمان اس پیٹ فتنہ سندر کہند ایمان رود استقام تا اس پیٹ کم ڈل کم دورے یہ ہوئی گو کاذبین الگ کریں تو صادقین الگ کریں کاذبین گئی من ملس بنے صادقین گئی یم سن بنے تیمن چھو الگ کرن پروردگار یمن یوت عقید آس منحج آس یہ الفتن شو یوان ونکس شو کشیر اندر باکین علاقان اندر باکین ممالکان اندر فتن یتو شو نا یوان فتن یت شو اکیس مسلمان سن منحج گسن واضح
ییل فتنہ شو قوم اسندر یوا ایم سوند عقید تہ ایم سوند منہج شو امی سات واضح گسا ہپر اسم لباس لوگمت کمیک منہج سلفک ہپر اسم لباس لوگمت منہج صحابہ بہسا چھ سلفی بچس منہج سلفس پہ بچس منہج صحابہ دعوے دار بچس مسلمان مگر ییل فتنہ یوان یہ فتنہ یہ سن تو میچ الگ کرا یہ ام سن منہج واضح کرا یہ شخص کوتا منہجس اندر قوی یہ شخص کوتا منہجس اندر استقامت تھاون وول ناو تھاون سن اخ انسان کامیاب گسن وول بلکہ فتنہ پتہ استقامتس پہ روزن یہ کامیابی یہ کامرانی اللہ تعالیٰ چھ یہ یسان کہ کس شو فتنہ پت پزیور بن دیوان ہایت منہجس اندر عقیدس اندر توحیدس اندر اس منہج آسان اختیار کورمت یہ پزی یتن فتنہ وچ ڈلان اسو فتنہ چھ واریہ ساروی کھوت بوڑ فتنہ چھ الفتنہ تو اشد من القتل فتنہ چھ قتل کھوت تہ خطرناک آسا بعض اوقات وچھو تہ قتل تہ مگر یہ قتل وچت یہ پن منہج اس خراب گسا یہ پن عقید اسو خراب کرا اتنے جذبات آسو اس یوان لائنہ ام پتہ آسو اس تی بکان پننی زبان کہ سون منہج تہ اس خراب گسا سون عقید تہ اس خراب گسا اس آسو بروت وائن منہج صحابہ اس نکور پننی جو یہ گمان کہ آز فتن واریہ کہ لوکن تام پیغام واتن آو کہ یمو فتنوں نش بچو اس کت پاٹ پزی یمو فتنوں نش بچن اس کت پاٹ پزی یمو فتنوں نش دور روزن کیاز کہ فتن ش واریہ زیادہ یم چھ ایمان تہ بعض اوقات خراب کران یم چھ دنیائی طور تہ انسانس ختم کران اخروی طور تہ انسانس ختم کران وۄنۍ وچھو اس کمو لوکو اندر چھ اچھا تمو لوکو اندر یمن میز بنان کن تمو لوکو اندر یمن سن بنان ات پہ کان تہ شک کیاز کہ فتنہ ین فتنہ گژھن رونما دو کھوت دو زیادہ زیادہ کیاز یہ پیشن گوئی کرمز جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تمو فرمومت ات پہ ایمان ات پہ واجب فرض اکس مسلمانس ایمان تھاو کہ فتنہ ین واریہ زیادہ فتنہ گژھن واریہ زیادہ رونما دنیا اندر کیاز کہ بیان کر رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرموک تکون فتنن تموج موج البحر فتنہ کت پاٹ ین میانس امتس اندر یت پاٹ سمندرس اندر لہر آسن پکان تتھے پاٹ فتنہ آسن پکان خیال تھیزو پور باہوا سے کھمسا روزو آز ہوشیار تکون فتنن یموج موج البحر تموج موج البحر سمندر چن لہرن ہند پٹھ آسن فتنہ پکا سمندر چن لہرن ست کیاز دت مشابہت فتنن رسول رحمت صلی اللہ علیہ وسلم ہاو ات چھ زم مقصد اک مقصد چھ یہ یم سمندر چ لہر چ آسان یم چھ پیدر پہ پکان یم چھ رکان یل تو سمندر آس وچھمت واریہ آس وچھمت سمندرس یم لہر چ آسان تم چھ رکان تمن چھ تھک آسان بلکہ تم چھ آسان پیدر پہ پکان اکہ پتہ اکہ پتہ یم چھ پیدر پہ گو رسول رحمت صلی اللہ علیہ وسلم یہ فرماو گو فتنہ آسان پیدر پہ پکان یم رکان نہ آخاش مکلنے بے آخاش آسان ووتمت دویم مقصد یہ مشابہت دینس یہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم دویم مقصد چھ یہ یل اس تم لہر چھ وچھان یس گوڈنچ لہر چھ آسان پتہ یس دویم لہر چھ یوان سہ آسان گوڈنچ کھوت مضبوط سہ چھ آسان گوڈنچ کھوت ڈراونی زیادہ سہ چھ آسان گوڈنچ لہر کھوت خطرناک خوفناک تو طاقتس اندر آسان رسول رحمت صلی اللہ علیہ وسلم چھ یژھناون پننس امتس تکون فتنن تموج موج البحر امیک مطلب چھو یہ کہ یس گوڈنک فتنہ آس پتہ یس تمہ پتہ فتنہ یی سہ آس گوڈنک فتنہ کھوت تہ خطرناک سہ آس گوڈنک فتنہ کھوت تہ واریہ زیادہ قوی واریہ زیادہ خطرناک
رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو یرقکو بعضها بعضا اخ فتنہ آسی بے فتنہ خود خطرناک اخ فتنہ آسی بے اس فتنہ سے لکٹ بناوان مگر یس بیاکھ فتنہ ین وول آس سو آس آسن گوڈنک فتنہ خود تہ خطرناک منچ اکس انسانس وچن کہ بہ کس پاٹ بچہ بہ کس پاٹ بچہ یمو فتنہ نش کیاز کہ یل فتنہ یی سہ ہیکو نہ ٹالت کانس چھن تیوتاہ طاقت کہ یہ کیا ہیک فتنہ ٹالت بغیر حضرت اللہ جل شانہ حضرت مگر اخ وقت چھ تھومت اسہ اسلامن تم گئی یل تدابیر اختیار کرو یل فتنہ یت تدابیر اس اختیار کرو تم تدابیر اختیار کرنے پتہ ہیکو اس فتنہ نش بچت فتنن چھ ز قسم گوڈنک قسم گو سہ انفرادی آسا دویم قسم چھ فتنن سہ گو اجتماعی فتنہ انفرادی فتنہ چھ آسان خاص کانس شخص سہ مثال کانس لوگ گھر نار یہ فتنہ کانس گو بیمار خطرناک یہ فتنہ یہ امس آزمائی اخ مگر یہ آسان خاص اہند خاطر مگر یہ فتنہ چھ ذاتی تہ آسان تو اخروی تہ آسان ز قسم فتنہ اخ گو ذاتی بیاکھ گو اخروی اخ گو انفرادی بیاکھ گو اجتماعی یہ ذاتی فتنہ چھ آسان یہ کانس شخص سہ تعلق تھوان کانس گو بیمار یہ بیمار گھت چھ رب العالمین امس میژ یا سون یژان بناون امہ پتہ چھ بندس وچن کہ بہ بنا میژ کن بہ بنا سون یتھے بیمار گھس یہ گوس امید تھاون اکس ذاتس پہ رب العالمینس پہ کہ مے چھ شفا سوزن وول ات داد ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ بہ گھس نہ امس ورائے کانس نش یت پہ حضرت ایوب علیہ الصلاۃ والسلام شیطان تہ آو ڈالنا گھر واجنی تہ آو ڈالنا ہے ول سا ہے فلان جائے گس فستان جائے گس کیاز کہ دون وقتن پہ شیطان زور گھان اکس مسلمانس اخ گو غم وز بیاکھ گو خوشی وز دشونی وقتن پہ شیطان یوان یہ ڈالا غم وز دپان دنات بیس یت پہ ایوب علیہ الصلاۃ والسلام ون مگر گھر واجن تس موحدہ پان تس موحد پان تس ایمان تھومت پروردگارس پہ پان تس کن زونمت ذات ذل جلال حضرت اللہ محلن چھم کڑت ایوب علیہ الصلاۃ والسلام اس معمولی تکلیف گسان اس مسجد ہن تہ نفرت اسلام تہ نفرت اس ربی مشراون ہتا مے کیاز یہ یا چھ ژ رب یژان وچھن ژ بنکھا سون کن ژ بنکھ میژ ایوب علیہ السلام کڑ محلن پنن علاقن دپھے ژ تلت اتفاق ژ تلک بیمار الگ رو مگر وردی زبان کیا سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر زبان پر بیت الحمدللہ میون رب شو پاک تو منزہ ساری تعریف شبن تمس مینس پالنہار پروردگارس منزت پاک پروردگارس ذات ذل جلال حضرت اللہ اد شس بیمار اد سنس علاقن کڑت پنہ علاقہ در اد دتم دک مسلمانو لکو دتم دک انسانو دتم دک مگر دک گسم نجن ذات ذل جلال حضرت اللہ پروردگار یہ قوم تھی سوئی یت قومت سپر دک دیوان یت چپ چپر اخ تیون بیاخ تیون دک دن مگر پروردگار چان دربار بدست دعا چان دربار گوسن اس دک لگن سوئی چھ سون مشکل کشا سوئی چھ اس پریشانی اندر نبر کرن وول از کرن کشیر ہند مسلمان پریشانی اندر نبر عالمک مسلمان پریشانی اندر نبر تمام مسلمانن کر کامیابی عطا آمین یا رب العالمین یہ گس عقیدہ آسن یہ گس توحید آسن یہ گس ربس پہ پست یقین آسن یہ گس رب سندین احکاماتن پہ عمل پیرا گھن وول آسن ایوب علیہ السلام گو نور یور تم سن گھر واجن گئی نور یور بلکہ سجدے روز رب سندربار
یوتلمٹ اوسک آزمائش تھومت پروردگارن تیتس کالس روز یہ آزمائش ات آزمائش اندر گو کامیاب ایوب علیہ الصلوۃ والسلام یتنا دتس پروردگارن صابر علیہ السلام یہ میون سہ بند یہ صبر کرن وول بنو اسین بعض اوقات فتنہ اس تہ گو بیمار بعض اوقات اللہ تعالیٰ بچین سارنے بیماریو نش پروردگار کرن اس کامیاب پنہ آزمائشو نش کیاز کہ اس چھ تیت ایمان مکمل کہ اس کیا کو آزمائش اندر کامیاب گژھ اس چھ نہ تیت ایمان اس چھ نہ تیت پٹ ایمان اس اندر قوی اکہ شخصس چھ دود کران یہ وتھان یہ گسان رب سند در ترویت قبرن پٹھ رب سند در ترویت اکس رب سندس بندس نش ام پت وانان دپان چھ ہے یہ بنہ مے شفا سوزن وول ام پت گسان تمس شخصس نش ہتھ مولوی صاحب بہس اس درواز اسن تم ون مے سوری خبر چھنا آز یہ تہ مولوی صاحب بہس اس درواز اچن پیر صاحبن ون مے گھر سوری خبر تم دپ رات کیا کھوت سین کیا اس و گھر کت پہ گھر کس کس چھو یل تیت شخص تھی لبن اس یس خبر آسو ون ون اسو تہ درواز اچن سہ ون بہ تہ سوری خبر زن جن سہ شیطان وہ مسلمان نہیں ہو سکتا ہے وہ شیطان ہے سعدی رحمت اللہ علیہ کور بیان اس غوب خبر ون سہ زن جن شیطان غوب علم تاون واجن اکی ذات سہ گو ذات ذوالجلال حضرت اللہ رب کر اعلان کیا زمین و آسمان اندر مے ورا علم غیب سہ دپان ہمس تلم غیب یمس تلم غیب ام پہ یوتھ ذہ فطر تف کران امس شخصس نش گا یم جادو کور جادوگر غوب خبر ونان شیطانس ماتحت آسان جن چھ پیرس ماتحت آسان بلکہ پیرے جنن ماتحت آسان یہ غلط فہمی ترو یہ پیوان قرآنس لت مڈ کر پیوان قرآنس نعوذ باللہ پیشاب چھکن پیوان قرآن لیٹرنگ اندر تراؤن پیشابس اندر تم پہ یہ چون غوب خبر ہان ون چین زانن یہ ولی چین زانن یہ ربس مقابل چین زانن یہ مشکل کشا حاجت روا چکرے فتنن تھاپ چھوک امس نش اگر چمس نش گوکھ تم پہ کرس اندس ات منس تصدیق تم پہ خوش گسان ہے سہ یوتا نیس تم غوب خبر ثتجہن دہن نماز قبول کرن پروردگار وہ تو ہے ہی کافر سعودی عربس اندر اخ لجنا اخ کمیٹی اخ آمت بنا دہس راتس یت تلاش اندر کٹنس میلے جادوگر اس کا سر قلم کر دیتے ہیں تم سن گردن تھوت تم تلا مگر کشیر اگر تم ان یہ ثارن جادوگرن کم موجود یہ سوز میں شفا ہت جناس ون تم بھس جادوگر چمس نش گھن یہ غوب خبر ونان ام کھوت کیا جادوگر یہ سعدی رحمت اللہ علیہ فرمان یم بہترین تفسیر قرآنس کورمت ٹاپ تفاصر اندر مان سہ ونان اس غوب خبر ون سہ شیطان سہن زان یہ خدا سندس سہن زان یہ ولی اور ام پہ سہ فتنس اندر مبتلا گھت ناکام گا کیازکہ یہ پہچان یسان رب کر کہ چوتہ گھ ات اندر کامیاب و کامران کیس تیتھ اگر تم خبر کتہ مرض کر تھپ بوڑ مرض آس نش تم مسجد تراوان نش تم رب سند در تراوان تم ربس سہ جڑت روزان تم اور یور بندن گسان ہمس تہ ول حس دس پھوک پھوکس انکار کی مگر یہ ستت ساس قیام تک دو جنتس گھن بغیر حساب و کتاب ان میں سے وہ بھی ہے یم نفوق آس دانومت نہ کہ تمہن اندر سہ اس لیے بہتر اگر پرہیز کرو ربس پہ یقین تھو سہ بہتر ام پہ تئی ثنان من اللہ کا تمیمت فقد اشرق رب سز قدرت گئی مشرق رب سن طاقت گوئی مشرق تعویزس پہ گوئی بروس چکت مسلمان تک قومس کامیابی ہند واد رب سند طرف یس قومس اندر یت شرک آس گئی ذاتی فتن بیا گئی یم سے اخروی آخرت تف کران چون آخرت تباہ تو برباد
करा तुम कम फितन गए रसूल रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमा फरमुक्तकून फितनन यस्बहु अर्रजुल मुमिना व यमसी काफिरा मेरे उम्मत वक्त वाचे जमान वाचे दौर वाचे सुते तिथिन फितना तिथ फितना गसन रोनमा दुनिया संदर सुबह आसन मुसलमान आसन इंसान मोमिन आसन इंसान वयमसी काफिरा शमस आसि काफिरा आसान युस्बिहु रजुल मोमिना वयमसी काफिरा सुबह आसन मोमिन आसन यथ आसन फितना शामस आसि काफिर बरार शामस आसि मोमिन आसन सुबह आसि काफिर बरार एक इस रवायत अंदर आमुत कि शामस आसि मुसलमान मोमिन आसन सुबह आसि तम सुंद जनाज नेरन कुफर किस हालतस मंज वन कूता इन फितन नश होशियार रोजन फितन नश दूर रोजन फितन पहचान फितन प्रजन क्यों तिथ फितन ला तहलिकुर्रास वलाकिन तहलिकुद्दीन ये नबरम चीज रटान कह चोन अंद पख पन्नस गिरफ्त अंदर बल्कि चोन इस दीन सन गिरफ्त अंदर और अम सन पकल कान वारियान यम बड़ अकल मंद तम तम सात अकल नश ग दूर तम तकल अम सात कर तम तकल अम सात कान कम सात फितन थफ कर बड़ मिसाल अख दम बहदसिन कमो बाब गुंडमुत बाब क्या बाब वहाबुल फितन फितन विज अकल जायल गसन अकल न काम कर यह बाब आमद गंडहस गल फितन ये तम सात अक्सर अकल तम पर्द बेहान तम अकल तम हकान प्रजन फितन वन कथ प्रजन फितन बोड चीज ये कि फितन ग इंसान प्रजन फितन ग इंसान प्रजन अमिच बड़ मिसाल दम बह कि बाजात फितन तम सात बड़न बड़न अकल काम कर तम सात अकल पर्द बेहान तम सात इंसानस समझ बह क्या कर अम सात इंसानस समझ बह क्या वन बस काम कर अम सात बड़ मिसाल इस अलामात कयामत अंदर अलामात कयामत तम अंदर अलामत रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया अंदर इंतकाल कर इस तमो कौर गलामत गई पूरी यह बजो अलामत अंदर ये इंतकाल कौर रसूल रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम सरी सहबा यु बूज गई बेहोश फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा वदान वदान बेहोश गसान क्या कि बाबा जान गुजरो अब्बा जान गुजरो इस गोड सुबह नेरन तिजारत करने यम सुबह कुन काम नेरन मगर गोड फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा निश तो फरमो रसूल रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमो फातिमा छो मानी जुगर टुकड़ मन अब गदा फकत अब गदनी यम फातिमा सुज बगुज थो तम थो मे सुज बगुज व मन अब गदनी यम मे सुज थो बगुज तम थो अल्लाह तआला सुज बगुज फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा बेहोश ग यह किस्म फितन कि रसूलुल्लाह द्राय गो ना फितन अकबर बकौम अंदर वन क्या करो क्या अजीम इमाम अंबिया उमर रज़ी अल्लाह तआला अन्हु तलवार नबर कड़ान ए साबाओ ए उम्मत क्यों नौजवानो शख्स वन वे रसूल रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम गई फोत यमो कर वफात तम सुन कल कर जिसम निश अलग उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु क्या इमन मुतलिक रसूल रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम अशद्दु लिअम्र अल्लाह व उमर बिन खत्ताब रब सिंदन अहकाम अंदर तशद्दुद थावन वल सख्ती सान पालन वल तम कम उमर रज़ी अल्लाह तआला मगर अम सात क्या उमर रज़ी अल्लाह तआला दपन इस शख्स वन रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम कोर इंतकाल तम सुन कल तुल थोद उमर रज़ी अल्लाह तआला अन्हु अपर द्राय अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला इत वो उमर रज़ी अल्लाह तआला यह वन यह सकाहत यह गोसा फिक्र तारन फितन गो समझ
بہ تار ہو تھی فکر کہ فتن کت پہ سمجھ ایوا کھا گو دین سمجھ بیا گئی فقاحت یہ فقاحت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کس فقاحت گڈ کر تہ برو واز پران نصیحت کران نصیحت کران کران ووک اکس شخصس دت زیز رب العالمین آخرت دنیا مگر تم شخصن کور آخرت پسند تم کور رب سن ملاقات پسند تمام صحابہ درائی اما ودان چھو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ صحابہ آیس اے ابو بکر ودان کیش سکیز ودار رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو اے کس شخصس یہ پستان شخص یمس زیز آئی دن آخرت تو دنیا زیز آئی پیش کرنا تم کور آخرت پسند تم ترو دنیا یل ثت پہ ودار گئی مانو یارو سنا چون کان شخص کان وپر ساشو میانی دل قرار میان چشمن ہن شہجار محمد الرسول اللہ اتی لوگ ساروی صحابہ واد مگر گڈ تم آو سمجھ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ امس فقاحت تھوا گو علم حاصل کر بیا گو پتہ علم فقاحت سمجھے فقی بن یہ کار دارد والا معاملہ اما ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو آئے اچھ ساری بے ہوش ساری صحابہ بے ہوش کنشن جرت کنش رود نہیس بے وطا تھود یل بوز خبر وفات گئی کرن انتقال گئی کرن محمد رسول اللہ کیز نمن دیدار نہ کان چیز تف روئے مبارکس یہ سر خوشون روئے مبارک اس نا دیدار کرنے دہائی اس نا سہ صحابی سہ مجلس اندر نیران گر گسان پہلی اس بیے واپس مجلس اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس ہے کیا دلیل چھک یور گسان بیس واپس نس بہت گر گسان گری شم قرار یوان دپن چھس دیدار کر تہند مروئے مبارک یا رسول اللہ تتہ چھم پھیران تہند بہ دپان بیے وچھا تہند روئے مبارک سکون تو قرار چھم یوان یتھ روئے مبارکس متعلق کور بیان مبارک صبن رحمت اللہ علیہ دپن ہا حسن والا دیش ون گئی مستان تئی ام چان حسن کے بوز ون گئی دیوان تئی یمن اس محبت یمن اس تورمت فکر چون تو میون دیو نا بلکہ ونان چم ٹار بر بر آبشکوں پار لگائی بو پادن ب وندہی لال خنا مہمان تئی عمر رضی اللہ تعالیٰ عنہ گو نا برداشت کہ کان شخص کیا ونی مے دنیا اندر درائے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اتی کورک بیان کل تلو تمس تھوت کلام کرو پن زبان ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گئے کھڑا دمک وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسول افئن مات او قتل انقلبتم علی عقابکم ومن ينقل ومن ينقلب على عقبیہ اتی کر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بیان انک میت وانہم میتون قرآن مجید پرن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ صحابہ دپن اس باشو ونی گئی مائے مبارکہ نازل یم نے بوجھمتی اس ساری صحابہ چھ پن زبان یم کلمات یم آیات ورتھان یم چھ ونان انک میت وانہم میتون یعنی آئے مبارکو سے چھ اشار دیون پروردگار رسول رحمت صلی اللہ علیہ وسلم چھ اکس وقت استام دنیا سندر یت پڑ باقی ش انتقال گسن کران جتے پٹ کرن انتقال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اک عظیم مسئلہ کر خال ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خبر دنیا سندر ما وان ہند بھننا تمو کورین انتقال مگر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمو من کان یعبد محمدن فإن محمد
قدم قدمات بوجو خبردار صابو مسلمانو خبردار روجو یس عبادت اس کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یزانن اس معبود چھ محمد صلی اللہ علیہ وسلم فإن محمد قدمات سوزانن کے محمد صلی اللہ علیہ وسلم گئی انتقال کران تمو کر انتقال تم گئی فوت ومن کان یعبد اللہ یمون پنن معبود زونمت پروردگار یمون پنن معبود زونمت رب العالمین فإن اللہ حی لا یموت بے شک چھ تہند رب زندہ سہ چھ مرن وول معبود مریا معبود چھ مرا مگر امہ سات تہ گو اخ فتن اخ یہ فتن کم پرزنو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ زِ چیز گئی اتنا ظاہر آگو یہ یل فتن یہ تمہ سات استن خبر کتا عالم تہ اخ انسان تم سن عقل تمہ سات کام نش رکان تم سن پرزنانا یہ بہ کیا کر دویم چیز گو یہ کہ امہ سات آسن تم تہ ربن تھمت یم یمن فتنن ہز پہچان چھ دیوا فتن یہ نیت تہ فتن یہ نیت تہ کہ یم سانہ زندگی اندر سنس ایمانس پھر اللہ بچوین ایمانس چھ ضائع کران فتنہ ختم کران فتنہ اس پر کہ فتنہ چھ تیتھ آسن بچاؤ کتھ پوٹ چھ ممکن فتنہ نش کہ فتنہ چھ تیتھ آسن تمن فتنن چھ آسن اسلامی لباس لگت تم چھ آسن اسلامی لباسس اندر اندر کن چھ آسن تمن خرابی تم چھ آسن فتنہ ابن تیمیہ رحمت اللہ علیہن چھ اکھ وضاحت کرمس اکھ مثال دسمس کہ قوم نوح اندر یم پانچ شخص اس ود یعوق نصر یغوث یم پانچ صالح انسان اس یم پانچ صالح انسان اس آدم علیہ الصلوۃ والسلام پٹ نوح علیہ السلام اس تام چھن شرک اوسمت روی زمین اس پٹ دہن صدین تام گو تقریبا اکیس ساسس وریس اکیس ساسس وریس چھن یہ شرک گومت روی زمین اس پٹ تم پت کت پوٹ کرنو شیطان گو زور مگر امہ سات گو سہ شرکس اندر زور ام ون قوم نوحس یا امہ پت آئی دوپنک ہے ات قومس اندر ٲسِو صالح انسان ود اوس یعوق اوس نصر اوس یغوث اوس باقی اوس تہ چھو تہند پھیران یم ٲسۍ صالح انسان تہ بنٲیو یہند مجسمہ یہند تصویر تو کیا فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعنہ اللہ المصورین تصویر بناون والس پہ چھ لعنت کرمت پروردگارن اس تصویر بناون آس فوٹو بناون آس کیاز کیا تمہ سات شیطانن یمن دونک تہ بنائیو یہ تصویر تاکہ تہ ٲسِو یمن کن وچھان تہ ٲسِو یہند پھیرن ژلان تہ چھو یہندس یادس اندر تمہ پتہ ژاننٲیِن گرٕ مختصر ون بہ تمہ پتہ ژاننٲیِن پنٛنٮ۪ن گرن اندر اتی چھ یم گۄڈٕ صبح یمن نظر دِوان ادٕ چھ نیران کامہِ کیازِ یمن سۭتۍ اوس یمن عقیدت یتھ نہ ونان چھِ عقیدت منٛز اعتقٲد یتھ أسۍ ونان چھِ اعتقٲد امہِ پتہٕ کیاہ کوٚر یمو شیطانن یُتھُے یِم مُجسمہ بنٲے امہِ پتہٕ بناونٲیِکھ پتن امہِ پتہٕ بناونٲیِکھ یِہنٛدٮ۪ن قبرن پٮ۪ٹھ عمارت امہِ پتہٕ کرنٲے شیطانن یِم عبادت یِہنٛز مےٚ خطا یِم چھِ تُہنٛدِ ولی یِم دِنو تۄہہِ امہِ پتہٕ لوگ یِمو منٛگُن تنہٕ پٮ۪ٹھ چھِ یہِ قبر پرست تنہٕ پٮ۪ٹھ چھِ یہِ یِمن منٛگنہٕ چھُ یِوان تہِ بہرحال مثال اکھ چھِ یہِ کہِ گوٚو یِم ٲسۍ اسلامی لباس لٲگِتھ سُہ گوٚو یِم ٲسۍ صالح مگر عقیٖدٕ کوٚرُن کُہُنٛد خراب یِم یِمن مانن وٲلۍ ٲسۍ تِہُنٛد عقیٖدٕ کوٚرُن خراب یِم چھُو حاجت روا یِم چھُو مُشکِل کُشا گوٚو فتنس چھُ کُنہِ ساتہٕ آسان اسلٲمی لباس لٲگِتھ سُہ فتنہٕ پرٛزناونہٕ خٲطرٕ چھُ ساروی کھۄتہٕ بہتریٖن تدبیٖر یُس بہٕ تۄہہِ ژھۄٹن الفاظن اندر وَنہو مختصر الفاظن اندر سُہ گوٚو یہِ کہِ علماہن ہٕنٛز صحبت اختیار کرٕنۍ علماہن ہٕنٛز صحبت اختیار کرنہٕ سۭتۍ بچہٕ ہر کُنہِ فتنہٕ نِش انسان یہِ میرا دعوا نہیں ہے یہ یقین کے ساتھ کہتا ہوں کہ اگر علماہن ہٕنٛز صحبت کٔرِو اختیار فتنہٕ نِش بچو فتنہٕ نِش بچہٕ اکھ انسان کیازِ کہِ حسن بصری رحمت اللہ علیہ چھِ کران بیان فرمان العالم یعرف الفتنہ اذا اقبلت عالم چھُ تمہِ ساتہٕ فتنس پرزناوان
یم سات فتنہ چھ نمودار گسان یم سات فتنہ سٹارٹنگ چھ آسان یم سات فتنہ چھ ویسان ابرن دنیا اندر عالم چھ گڑے یت فتنس پرزناوان ول جاہل لا یعرفھا اذا ادبرت الا اذا ادبرت یعنی کہ جاہل چھ تم سات فتنس پرزناوان یم سات فتنہ چھ آسان نیرن بول یم سات فتنہ چھ ختم گسن ول آسان تم سات چھ جاہل دپان ہے یا اس فتنہ مگر یہ اس فتنہ مگر عالم چھ گڑے پرزناوان فتنس مگر یہ چھ مہم اخی من چلاو یہ چھ تم عالمن کرٹیسائز کران تنقید کران جنکے پاس علی باقی علم بھی نہیں ہے افسوس چھ گسان علم میڈیا اس کو سوشل میڈیا اس کو نظر چھ دیوان عالم سن فوٹو چھ اخ جاہل انسان تلان تم پت چھ تذکرہ آز دیوان ارے بھائی آپ کے پاس کون سا علم ہے چنے علی باش وین تگان پرن چھ کا علم اس تنقید کرا ام پت علماء ہن غیبت یوان کرنا ام پت چھ علماء ہن رد یوان کرنا پنی جہالت سوت یاز وشنے چھ یوا کیا چھ یوان ماننا ہے یم نہ سال لگنے گاری کونی تم پترا گاری کیو دارس گاس کرے کھوال ستن وری نہ اٹھن وری ان کرے دار گاس حوال یم اس نہ گاری لگان کونی ہتا کام اخلا بے وقوفا چھ شنان پتا فرمان رسول صلی اللہ علیہ وسلم فرمک مَن یرد اللہ بہ خیرا یفقہ فی الدین یم ست خار چھ ویسن رب العالمین تم چھ دین فہم کرن آتا ہتا یمن ست ویس ربن خار اخ دکان چلاون وول دکان پنج پٹھ آسان اخ فیس بک چلاون وول یہی چھ عالمس خلاف پنن زبان یہ یمو انجو سات عالمس خلاف لکھان یم انگی دزن امس محشر کس میدان اس اندر جہنم اس اندر کیاز امس چھن پتہ العلماء ورثت الانبیاء علماء چھ وارث انبیاء کرام علماء کی قدر کرو علماء ہن کرو عزت یم زانیو حقیر یم چھن تیم یم گاری کامی چھ لگان بلکہ یہ وہ لوگ ہے جن کو چنا گیا یم چون رب العالمین اچھا ٹھیک چھ یم گاری چھ لگان چلو ٹھیک چھ ژے چھ ہو ڈگری کرمس حاصل یہ ڈگری تلا سا بوزا الحمد شریف تفسیر سون میں رب کمی چھ ونان ژنے توحید چھ نہ پتہ یہ ہو چھ عالمس خلاف ونان ہے یہ نہ سا اس گاری لگان کنے عالم سنز قدر کرو عالم طالب علم چھ من سلک طریقا یلتمس فی علما سہل اللہ بھی طریقا الی الجنہ یس یم دین علم چھ وقت چھ اختیار کرا تند خاطر جنت چھ وقت کرن آسان پروردگار یہ طالب علم چھ سو یمس پن زبان سے پن زبان تے پن اخ چھ گند کران دپان چھ یہ لوگ نہ گاری کونے یہ وہی شخص ہے جب یہ چلتا ہے جب یہ پن اقدام اٹھاتا ہے اند خاطر چھ فرشت پن پر بچھاون دپ چھ پاکستان پر بیٹھ یہ وہی ہے یہ جے خاطر سمندر چھ گاڑ چھ دعا کرا یہ وہی ہے یہ مس خاطر فرشتہ چھ دفس رات اس دعا آسن کرا ان چھ تمائی شخص تمائی اشخاص یہ جے خاطر تمام روئی زمین کی یہ ذریت چھ دعا آسن کرا ان چھ بہن سیکرٹ سائز کرا عالمن سو جڑو رشت ات کا سوشل میڈیا فیس بک تو کہ چلاو دبی بس من چھ فلانی عالم سیت اس کہ رشت بلکہ علماء ہن سو رشت جوڑ اور یم علماء ہن خلاف چھ پنے آواز تلا کیا جو علماء چھ فتنس گڑ یا سمجھا گڑ پرزناوا ام پر سوشل میڈیا سندر علماء ہن خلاف آواز تلا تم تھین یاد من عاد علی ولیا رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمان حدیث کو دیجئے سن ربن قربا یم مینس ولی اس دشمنی کر یم مینس ولی اس دشمنی کر یا تکلیف واتون اس کوئی ترن تم سچ اعلان جنگ کرن پروردگار اللہ اکبر تم سچ اعلان جنگ کرن پروردگار امام شافعی تے امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ شکرن بیا فرماون ان لم یکن الفقی ولیا فلیس للہ ولی یل نہ سا اخ عالم ولی شن تیل چھن روئی زمین اس پر کہن تے ولی ربس نزدیک یعنی کہ ولی شن تیل کہن اگر نہ اخ عالم چھ ولی اگر نہ عالم چھ ولی تیل چھن کہن تے ولی اس کم زانی تے ولی عالم زون نہ اس ولی کین اس زن کھنی مت ولی اس زن تیم ولی یمن وری شو وری شو آسن کم سران کرنا سی یمن فاق شو آسن یوان یمن بدبو چ آسن یوان اس زن تیم ولی
یمن طہارت چھن آسن پتہ اش زانن یم چھ فنا فلا رے بھائی کیا فنا فلا ہے ان کے پاس کون سا علم ہے سشک یمائی ولی یمات شر سمیت یم ننگے چھ آسن تمن چھ اس ونان یم چھ ولی پچھ دپن بابو مینس عرضس کر دس کا سو آسن پان ننگے تمس آسن پنہ حالچ سے خبر تمس آسن پائی پنہ پانچ سہ کیا زان چون عرض ننگ متن آئے زان گسن یمن زانن ولی مگر عالمس چھ ولی زانن اگر روی زمینس پر کانہ ولی چھ ابو حنیفہ رحمت اللہ علیہ شکرن بیان شافعی رحمت اللہ علیہ شکرن بیان اگر ولی شکر روی زمین اس پر وہ صرف ایک عالم ہو سکتا ہے اور کوئی نہیں اور اللہ تعالیٰ ہم تکری ہم تعریف بیان انما یخش اللہ من عباده علماء رب اس اگر کھوچن ول شکر اینات اس اندر تم شو صرف کم ہس علماء تم چن ہم چار سمیتے آسن کھوچن ول کی تم شیم علم تھاون آل شا آسن بہرحال ان واریا فطرش یمو فتنوں نش بچن خاطر بہترین تدبیر سو گئی علماء ہن سن صحبت علماء ہن سی ترشت جوڑن علماء ہن سی رب تھاون علماء ہن سی رشت مضبوط کرن تیلی بچائی تمس فتنوں نش رب العالمین رب اس کا نظار پر پروردگارا یمو فتنوں نال چھو علم دنیا اس اج بچا تمو فتنوں نش رب العالمین اس کر کامیاب یمو آزمائش نش سون ایمان بناو مستحکم سنس ایمان اس کر استقامت عطا سنن گنہن کر مغفرت سن نیبن کر پردبوشی سن بیمارن سو شفا ہسپتالن اندر بیمار تمن شفا